اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد اللہم صلی اللہ وآلہ طیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقط قال سبحانہ وتعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم والفتنة اشد من القتل صدق اللہ العلی العظیم صلوات محمد دعا ہے اللہ وحدہ لا شریک کا ذکر پاک دے صدقے نال تمام خواتین و حضرات دی دلی دعاواں قبول و منظور فرمائے شہداء اسلام آباد کو اللہ پاک درجات بلندی عطا فرمائے الواحقین کو بہت زیادہ صبر بہت زیادہ استقامت اور بہت زیادہ حوصلہ عطا فرمائے دعاواں دی قبولیت واسطے درود ایک مرتبہ سارے میرے محترم سامعین سورہ مبارکہ بقرہ دی ایک آیت مجیدہ دا درمیانی حصہ ہے بڑی اشرف حاصل کیتا ہے اللہ پاک نے اس آیت مجیدہ ایک ایسا عمل ہے ایک ایسا فعل ہے جنہوں قتل تو بڑا قرار ہے قتل انسانیت وچ بہت بڑا ظلم ہے قتل بہت بڑا معاملہ ہے قتل کسی شاید یقین دا نہ جدوں کوئی بندہ بہت زیادہ تنگ ہوتا ہے تو وہ کسی کو قتل ہی کرتا ہے بہت بڑا جرم ہے بہت بڑا فعل ہے لیکن اللہ پاک نے یہ تو ایک وڈی شے دا ذکر کیتا ہے قتل تو وڈی شے اللہ دی نظر چ وڈی ہے بندیاں دا نہیں پتا کہ بندے انہوں کی محسوس کرتے ہیں اللہ فرماندا والفتنۃ اشد من القتل فتنہ قتل سے بھی برا ہے فتنہ قتل سے بھی برا ہے قتل نالوں بڑی گل ہے فتنہ وہ فتنہ کی ہے جی یہ تھوڑی بحث کرنا چاہتا وہ جڑا قتل تو ہی خالق فرماندا ہے کہ بڑا فعل ہے بڑا جرم ہے وہ ہے فتنہ ساڈے ہاں فتنہ استعمال ہوتا روز کئیاں بندیاں نوں اسی فتنہ نے کئی بندہ کر یہ نرا فتنہ یہ مطلب لڑائی جھگڑا کرانے والا بندہ فتنہ قرار پاتا ہے کہ فتنہ کرتا اصل جڑا فتنہ ہے نا جی لفظ یہ قرآن حکیم کئی معنی نے فتنہ جناب کی توجہ ہے نا میری طرح فتنہ دے بہت زیادہ معنی مثلا قرآن حکیم فتنہ آزمائش نے کیا گیا امتحان میں فتنہ کیا گیا وہ جڑی آیت ہے نا جی مال تے اولاد فتنہ ہے مال تے اولاد کو جھگڑا نہیں فتنہ ہے امتحان ہے جدوں بندے کو اولاد ہوندی ہے ادوں ہی وہ امتحان ہے تے جدوں مال آتا ہے ادوں ہی وہ امتحان ہے کہ مال نو کتنے استعمال کرتا ہے اور اولاد نو کتنے استعمال کرتا ہے یہ اللہ فرماندا ہے یہ آزمائش ہے قرآن حکیم دوجا یہ معنی عذاب بھی ہے فتنہ تو مراد عذاب بھی قرآن حکیم فتنہ تو مراد فساد بھی قرآن حکیم فتنہ تو مراد شرک بھی قرآن حکیم فتنہ تو مراد شبہ بھی شبہات پا دینا قرآن حکیم بگاڑ پیدا کر دینا یہ نام بھی فتنہ بگاڑ تمہیں پتہ ہے جدوں نکاح ہوتا ہوئے جڑا بچوں آ کے کرنے چاہتا ہے نا لکھا لو لکھا لینا چاہتا ہوتا ہے وہ بھی فتنہ ہی ہوتا ہے یعنی ایک قسم کا بچوں فتنہ بگاڑ پیدا کر دینا ہے دو خاندانوں کے درمیان یہ ساریا چیزوں کٹھیا کیتا جائے نا جی تو میں تمہیں واضح کر دیا اصل فتنہ لفظ نکلیا کتوں بندے فتنہ آتے ہیں ایک دوجے فتنہ لیکن لوگ آدھے گل سیدھی کریں وہ وکھرا فتنہ نہ اتنے پا اصل گل بھی کوئی فتنہ ہے کہ حقیقت فتنے دی ہے کہ وہ جڑے تسی سونا چیک کراندے ہو نا جی کسی سنار کو کہ دیکھاں اصلی ہے نقلی ہے کھوٹ کنا کھرا کنا وہ جڑا عمل ہے نا کھوٹے تے کھرے نو پہچانن دا اصل ان فتنہ میں وہ اصل دس دیتی پورا کھرے تے کھوٹے نو پہچانن دا عمل ہے نا وہ دس دن دا سنیا دا کسوٹی تے کسا کے ویکھے یا پٹھیاڑی گاڑ کے ویکھے وہ دس دن ہے کہ اینا یہ سونا ہے اینا یہ گڑا ہے وہ ایک امتحان لینا سونے کا کہ تیرے کھرا کنا ہے تیرے کھوٹا کنا ہے اصل میں جڑے بندے دے اسلام کچھ کھوٹ ہوئے جنہ دین کچھ کھوٹ ہوئے انہوں پرکھ لینا بھی یہ کھوٹا کنا ہے کھرا کنا ہے یہ اسلام کنا ہے تو کفر کنا ہے اس گل کو کیا جاتا ہے فتنہ اگر کسی بندے نو میرے کو سمجھ نہ آئے تو فوجیاں نو سمجھان دی بڑی جاچ ہے
وہ کسی فوج کے بندے نال رابطہ کرے. وہ اس ویلے جی جنگ بھی ہوتی ہے نا ISPR نے وہ نام رکھا ہے فتنۃ الخوارج، یعنی اس ویلے خارجیاں نال جنگ ہو رہی ہے، وہ بھی لفظ فتنہ استعمال ہوا ہے. میرے محترم سامعین، یہ جڑا لفظ فتنہ ہے یہ ہے کسی شے نوں پرکھنا. پیغمبر دی حیات مبارک بھی فتنے بتھیرے سن، لیکن وہ دبے فتنے سن، وہ اندروں اندر ہی فتنے سن. یہ فتنے کھول کے کدوں باہر آئے ہیں یہ میں تمہیں اج دی مجلس دسدا. شکریہ جی. پیغمبر دے دور حیات فتنہ اس واسطے ظاہر نہیں ہو سکیا زیادہ کہ پیغمبر دا وجود عین دین ہے، حضور دی ذات عین دین ہے. حضور سویر دیاں 2 رکعتاں پڑھن تے 2 واجب نے، شام دیاں 3 پڑھن تے 3 واجب نے، عشاء دیاں 4 پڑھن تے 4 واجب نے. پیغمبر آکھن ایتھے بہ جاؤ تے بہنا واجب ہے، پیغمبر آکھے اٹھو تو اٹھنا واجب ہے، پیغمبر آکھے صلح کرنی ہے تے جنگ حرام ہے، نبی آکھے جنگ کرنی ہے تو صلح حرام ہے. پیغمبر دا وجود عین دین سی تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جانتے سن کہ سرکار دی شکل چ یہ پورا دین ساڈے سامنے، پورا دین. اتھے رولا کوئی نہیں سی، اتھے دوسری گل کو کر نہیں سی سکتا کہ حضور جویں فرما دیں گے بس ٹھیک ہے مک گیا کام. روزہ 10 منٹ پورا کھلنا ہے تو کئیاں دا 10 منٹ بعد کھلنا ہے. یہ نبی دے دور ہی تینج نہیں سی نا یار، کیوں نہیں سی؟ اس واسطے نبی کھول لیا تو کھل گیا، نبی نہ کھولیا تو نہ کھولیا، نبی رکھ لیا. یعنی نبی دا وجود دین سی. یہ جڑے نا جی کسوٹی جتوں پرکھنا پیا ہے کہ بندے چ ایمان کنا ہے تے کفر کنا ہے، اصل کنا ہے تے کھوٹ کنا ہے، یہ سارا رولا پیغمبر تو بعد. شکریہ شکریہ. یعنی پیغمبر دی حیات مبارکہ تے دوجا فرقہ ہی کوئی نہیں. یہ تسی سوچ سکتے ہو کہ پیغمبر دے دور چ کچھ بندے ہاتھ بن کے نماز پڑھتے ہوں تو کچھ کھول کے پڑھتے ہوں. پیغمبر دے دور چ ایسا نہیں، پیغمبر دے دور چ ایسا نہیں. ہوں اس ویلے جڑے ہاتھ بنتے بھی نے سارے دوست، وہ بھی کوئی اتنے بنتا ہے، کوئی اتنے بنتا ہے، کوئی اتنے بنتا ہے. تہاڈا ویسے خیال کی ہے پیغمبر دے دور چینج ہوتا ہوئے گا؟ نہیں. پیغمبر اتنے رکھے تو وہ نماز ہے، پیغمبر اتنے رکھن تو وہ نماز ہے، پیغمبر انج بنن تو وہ نماز ہے، پیغمبر انج بن رکھن تو وہ نماز ہے. یعنی پیغمبر دا وجود ہی دین ہے، حضور دا وجود مبارک ہی دین ہے. سویر دیا رکعتاں 2 نبی پڑھیاں نے 3 کوئی نہیں کر سکتا، شام دیا 3 پڑھیاں نے 4 کوئی نہیں کر سکتا. پیغمبر دی موجودگی تے کوئی فتنہ سر نہیں اٹھا سکیا. اس واسطے پیغمبر اکرم دا وجود ہی دین سی. جڑا رولا بنیا ہے تے جتوں پرکھنا پیا ہے کہ اصلی کنا سونا ہے تے وچ کھوٹ کنا ہے، یہ پیغمبر اعظم تو بعد ہویا معاملہ، پیغمبر دی حیات مبارکہ نہیں. میرے محترم سامعین، یہ پیغمبر اعظم دنیا تو رخصت ہوئے تو سب تو پہلا مرحلہ سی پیغمبر تو بعد پیغمبر دے ممبر تے بہ کے امت دا رہنما چنا. سب تو پہلے سی دیکھو نا، ایک سیٹ خالی ہوتی ہے، اس سیٹ تے پھر کسے بندے بہنا ہے تے معاملہ طے ہونا ہے. پیغمبر تو بعد وہ پھر تھوڑا جہا پریشانی بن گئی تے وہ جڑے پیغمبر دے دور چ مسلمان سن وہ شیعہ سنی وابی نہیں سن، وہ سارے سوابی سن. تھوڑا کی خیال ہے؟ پیغمبر دی بارگاہ جنے بندے مسلمان ہوئے نے وہ سارے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عزت دار بندے. ایک معاملہ ہویا سی پیغمبر دی حیات مبارکہ چ کہ پیغمبر نو ہجرت کر کے تے جانا پیا مدینے. وہ جڑا ہجرت کرنے والے بندے نے انہاں نو مہاجر کہا جاتا ہے تے جنہاں مہاجراں دی اگوں خدمت کیتی ہے انہاں نو انصار کہا جاتا ہے. ٹھیک ہے جناب. مہاجر اے سیالکوٹ دے بارڈر تو ساڈے کول مہاجر جاندے رہے نے، قطر چ گئے نے، شکرگڑھ تو گئے نے، ناروال تو ساڈے کول گئے نے. وہ جنہاں لٹ پٹ کے بیچارے گئے، ڈنگر شنگر جہے کو سن لے گئے، کوئی سامان ضروری کرنا ہوتا ہے، ہر شاید چوک کے نہیں کھیڑی جاتی. اللہ معافی دے. ہجرت بڑا عجیب معاملہ ہے. اتوں لوگ جہے ساڈے کول آتے سن نا جی پیچھے ہٹ کے کچھ ساڈے زمیندار انہوں نے ڈنگراں واسطے خوہ بھی دے سن، برآمدے دے سن. پھر ایک مکان کو خالی کر کے کمرہ آنا تسی اتنے گزارا کر لو. وہ جڑے اگلے بندے ہوتے ہیں نا جی مہاجروں سانبھن والے، اسلام چ انہوں نے انصار. شکریہ جی. انصار نکلیا جی نصرت چوں جڑا مدد کرتا ہے، یعنی اجڑے دی مدد کرنے والا انصار ہے تے جڑا اجڑ کے آیا ہے وہ مہاجر ہے. پیغمبر اعظم نے جدو ہجرت کی
کچھ صحابہ وہ سن جڑے ہجرت کر کے مدینے گئے نے، اگے صحابہ ایسے سن جنہ اگوں سانبھیا انہوں نے انصار کہا جاتا۔ مہاجر، شکریہ قبلہ، مہاجر و انصار، مہاجر جڑا ہجرت کرے، انصار جڑا اگوں خدمت کرے۔ پیغمبر مہاجر سن، پیغمبر دے کچھ صحابہ بھی مہاجر سن، اگلے پاسے کچھ بندے ایسے سن جنہ انہاں دی خدمت کی تے اپنے کار پیش کی۔ میرے محترم سامعین، یہ جڑے مہاجر گئے نے انہاں بھی دین واسطے قربانی دیتی، تے جنہ اگوں انہاں نو سانبھیا انہاں بھی دین واسطے قربانی دیتی۔ پیغمبر اعظم نے یہ دو قسم دے لوگاں نو دو نہ رہن دیتا، بلکہ ایک مہاجر تے ایک انصاری نو برا برا بنا دیتا۔ انہوں آندے نے مواخات مدینہ۔ یہ دا مطلب ہے کہ پیغمبر نے یہ بھی محسوس کیتا کہ مہاجر تے انصار کدھر وکھرے وکھرے نہ گنے جان، امت میری ایک ہے، ادھے آکھن سی مہاجر ہاں، دوجے آکھن انصار ہاں۔ پیغمبر نے ایک مہاجر دا ہاتھ پڑیا، دوجے انصاری دا ہاتھ پڑیا، فرمایا تسی دووے پرا پرا۔ ایک مہاجر دا ہاتھ پڑیا، دوجے انصار دا ہاتھ پڑیا، تسی دووے پرا پرا ہو۔ اگر کتے پیغمبر دا دین زندہ ہوئے نا تے ایویں سنی دا ہاتھ شیعہ دے ہاتھ دیتا جا سکتا ہے، اہل حدیث دا ہاتھ اہل سنت دے ہاتھ دیتا جا سکتا ہے، تے پرا پرا بنایا جا سکتا ہے۔ لیکن بنائے تے کوئی تاں جے کوئی پیغمبر دی سیرت جیسا بندہ موجود ہو۔ عام بندے کو تے کام نہیں نہ ہو سکتا جی، عام بندے تے سارے شیعہ کٹھے نہیں ہو سکے تھے، کرنا کیجئے سارے اہل سنت بھی کٹھے نہیں۔ تو انہوں پتا لبیک والے بھی دو قسم دے ہو گئے سن، تو علم چھے لبیک دیا دو پارٹیاں بن گئی، انہاں وکری بنا لی، انہاں وکری بنا لی۔ ایویں شیعہ وچ بھی اس طرح ہے، اہل حدیثاں وچ بھی اس طرح ہے۔ جڑے جڑے کو مہربان وڈے وڈے ہیں انہاں اپنے اپنے 10 بندے کہہ رہے ہیں، وہ پھر کٹھے نہیں ہوندے، مشکل۔ یہ کٹھیاں کرنے والے نو مصطفیٰ، سبحان اللہ۔ اگر نظام مصطفی ہوئے نا قبلہ تے آج بھی مسلمان کٹھے ہو سکتے ہیں۔ پیغمبر نے ایک مہاجر نو ایک انصار دا پرا بنایا، تو اے دا پرا ہے، تو اے دا پرا ہے، تو اے دا پرا ہے۔ ویسے ایتھے میں چاہواں کہ انہوں دا پرا بنا دیا، انہوں دا پرا بنا دیا، تو میں نے حساب کتاب کوئی نہیں۔ ایتھے کوئی سیاںا بندہ ہوئے گا جڑا مینوں آکھے مولوی خدا دا نہیں اینوں ایدا نہ بنے، ایدا مزاج ہو رہے، ایدا مزاج ہو رہے، ایدا مزاج ہو رہے، ایدا مزاج ہو رہے۔ وہ پھر کوئی ہے سلیم پور دا ہی بندہ ہی ہے جڑا ایتھوں والے بندے نوں پرا پرا بنائے، کیونکہ ایک سگرٹ پیندا ہوئے دوجا نہ پیندا ہوئے، انہاں نوں بندہ پرا بنا چھڑے، وہ آکھے بند کرو تو کی ناساں بند کیتیاں، دوجا کہ نہیں پینا تو اتنے ہو کے بہ جا، کام تو خراب ہو گیا نا۔ یہ مطلب ہے نبی انہوں دا پرا بنایا ہے جہاں مزاج آپس اچ مل گیا۔ بہت شکریہ، مہربانی کی۔ یار ایک بندہ کرکٹ نو پسند کرتا ہے، کئی بندے نے اکا نہیں کرتا۔ اور رات کو سنیا میچ ہونا انڈیا تے پاکستان دا، جہے کرکٹ پسند کرتے ہیں انہوں نے شام والے کو کام دسو، ابا ہی کو پتر نو کام دسے نا کہ بچے آئے کرنا ہی ہو سکنا ابا جی اج کھلو جو سوڑ نہ کرا جے شام نو میچ تے انڈیا پاکستان دا میچ ہوئے تے پاکستان تے انج لگتا ہے کہ فرشتہ بھی تسبیحاں چھڈ کے یہی پہ ویندا، یعنی انڈیا پاکستان دا میچ پاکستان تے ہندوستان۔ اچھا پتہ گل کی اسی بھی سارے پہلا کٹھے ہوندے سن نا، اے ویڑے چ کندھ وجی، آج تھوڑی کنٹرول لائن ہے نا جی، اے ویڑے چ کندھ وجی ہے، سارے ایک ہاں، ساڈا مزاج ایک ہے، ہندوستانیاں دا تے پاکستان دا مزاج ایک ہے۔ جویں اسی یہی میچ دھیان نال ویکھنا وہ بھی یہی دھیان نال ویکھنا، پورے ماحول چ انہیں یہی ویکھنا ہے۔ یہ ہوں برا برا وکھرے وکھرے ہوئے ہوں، مزاج نہیں ملے تو وکھرا ہوا جاتا ہے، مزاج مل جان، دو پتنگ چڑھان والے ہون وہ دووے برا بڑی چھتی بن گئے، دو نسوار کھان والے ہون بہت چھتی برا بن گئے، دو قوالی سننے والے ہوں دو میں، ایک آکھے قوالی بدعت ہے دوجا آکھے قوالی جائز ہے، برا ہونا کتوں بننا ہے؟ یہ چھوٹے چھوٹے اختلاف تے چاہ تے لسی تے بھی ہو ہی جاتے ہیں نا۔ ایک بندہ آندا سویرے لسی پینی چاہیے، اٹھیا لسی دا گلاس پیتا ہوئے ٹھنڈ پی گئی ہوتی ہے، وہ آندا سارا دن آباسیاں لینیاں نے، سویرے چاہ دا کپ پیتا ہوئے بندہ ایکٹیو رہتا ہے۔ یہ مطلب ہے لسی چاہ تے بھی اختلاف ہو جائے تو بھائی چارہ رہ نہیں سکتا۔ بہت شکریہ کرنا، چھوٹی موٹی میں مثال دے کے واضح کرداری نہ کرنا، یہ مطلب ہے تھوڑا مزاج ملتا ہوئے تو بندہ سوکھا رہتا ہے، نہ ملتا ہوئے۔ ایک بندہ نمازی ہے، بے نماز دا انہوں پرا بنا چھوڑو، وہ سرگی والے نمازی اٹھ کے جدو وضو کرن لگے گا نا کھڑک چھڑتے ہونی اٹھتے دی ادھر ادھر جاندے دی، او سکنا خدا دا نا ہی کتے رام نال بہ جا، تینوں کی ہے اس ویلے؟ اس ویلے آواز والی دا ٹائم ہے کہ ساؤنڈ دا ٹائم؟ یہ مطلب تھوڑا جہا اختلاف ہو گیا،
بھی آرام نال یار کی ہے اس ویلے شان یہ مطلب ہے کہ پیغمبر جانتے سن کدا مزاج کدے نال ملتا ہے بہت شکریہ کدا مزاج کدے نال ملتا ہے ایک انصار ایک مہاجر ایک انصار ایک مہاجر پیغمبر پرا بناندے گئے وہ مواخات مدینہ دین یاد 5ویں جماعت بھی پڑھو گے نا تو قبلہ ہر گھر موجود ہے یہ واسطے کوئی شیعہ سننا والا رولا ہی کوئی نہیں میں ٹیچر رہا میں زیادہ نصاب دی گلاں کرتا رہنا پیغمبر نے ایک نو ایک دا پرا بنا دیتا ہن قدرت جڑی ہوندی نا قدرت کئی باری بندے آندے نے قدرتی میرے کول انج ہو گیا قدرتی جڑے کام اسی خراب کرنے وہ قدرتی ہو جاندے نے جڑے چنگے کرنے وہ تو قدرتی نہیں نہ ہوندے وہ تو اساں آپ ہی سارے کیتے ہوندے بندے مسیتے کڑی لوا دیتی ہے اس کدی نہیں آکھیا میرے کو قدرتی لگ گئی ہے بندہ نماز پڑھ آیا انہیں کدی نہیں آکھیا یار قدرتی ویکھو میں نماز پڑھا نا میں پڑھ کے آیا کڑی میں لوائی ہے تے جدوں ٹرالی پچھوں گنا کھچ لینا یہ کی ہویا جی تو قدرتی مقدر ہی ہے یہ مطلب پیڑیاں کماں چ قدرت راضی ہے تو چنگیاں چ تو راضی ہے اللہ دیا بندیا اللہ قرآن چ فرماندا ہے میرے حبیب ایڈے بے انصاف بندے نے چنگا کم کر کے اپنے تو پاندے نے پیڑا کر کے میرے جنہیں پیڑے کرتے ہیں انہیں جو اللہ کو منظور سی ہن پتہ نہیں جی یہ کی راز ہے وہ جہے ویلے مہاجر تے انصار پرا پرا بن گئے ہن قدرتی دا لفظ میں استعمال کرن لگا قدرتی قدرتی جوڑا جوڑا جدو پرا پرا بن گئے قدرتی پیچھے یا مصطفیٰ رہ گیا یا مرتضیٰ ہونے قدرتی یہ میں کی کر سکوں یہ کچھ بھی نہیں کو کر سکتا کہ بلا قدرتی دیکھو نا قدرت کو تو ہے ہی ہے نا میں آکھاں پہ جان کے حضور نے نہیں قدرتی یہ حضرت علی علیہ السلام کی متعلق جنیاں گلاں تو سنو گے نا وہ بندے قدرتی ہوئی اندر قدرتی تسی آکھو پہ حضرت علی نبی دی بستر تے سو گئے سن تساں تے راضی ہو کے آکھنا نا بستر تے ستے تے جان قربان کیتی جہاں بندے نو حضرت علی دا سہا نہیں اس کی آکھنا ہو سکنا قدرتی حضرت علی پیچھے رہ گیا سو نہیں سونا قدرتی چلو انجی کر لو اج قدرتی تی گل مکدی میں بھی اتنے قدرتی آ گئی حالانکہ میں نے کسے سدیا ہے انہیں بھی قدرتی سد لیا ہونا ہے نا انہیں قدرتی سد لیا میں قدرتی آ گیا تسی قدرتی سد لے یہ بہت اچھی ویسے گل ہے قدرت تے پا دے تو قدرت تے قادر تے ہوئی ہے نا پوری کائنات تے جنی قدرت ہے تو اللہ قادر مطلق دی ہے نا جی چلو حضرت علی دے مطلق جننے فضائل نے قدرت تے پا دے انج کرو حضرت علی علیہ السلام جدو 9 سال تے سن ادو پیغمبر نے آکھیا کوئی ہے انہاں مشرکاں دے مقابلے تے میری مدد کرے تے علی اٹھ پے قدرتی علی اٹھے قدرتی جڑے ویلے نبی دے بستر تے خطرہ سی پیغمبر ہجرت کر رہا اللہ دے حکم نال پیچھے پھر علی رہ گئے سن علی سو گئے قدرتی ہے نا پہلی جنگ ہو گئی انصار دے 3 بندے نکلے انہاں مشرکاں آکھیا اسی چھوٹیاں قبیلیاں نال کدی لڑے ہی نہیں پھر علی اٹھ پے قدرتی ٹھیک ہے جنگ احد وچ بندے کوئی معاملات ایسے بن گئے کہ اگ جگہ وہ چھڈ گئے جڑی جگہ تے پیغمبر کھڑا رہا سی علی کھلوتے رہے قدرتی علی کل ایمان میرا خیال سبحان اللہ بھائی کمال ہے علی علی پھر کھلوتے رہے آنکھوں قدرت ہی یہ مولا علی دا ارادہ ہوئے تو شان بنتی ہے اصل گل ہے حضرت علی ارادے نہ آئے ہو تو شان بنتی ہے اتنا جا بندہ بیٹھا نا ارادے نہ مجلس سننے واسطے انہوں کچھ پوچھے کدھر آیا اس کا مجلس سننا ہے تو جہاں بندہ ویسے ہی بہ گیا آ کے مجلس سننے واسطے اندروں وہ بھی آئے ہے لیکن وہ اگر اہل سنت ہے تو انہوں کسی اہل سنت نے پوچھنا تو اتنے کرتا سا وہ سارا قدرتی میں لگتا سا پیر تو بندے کٹھے ہوئے میں بھی بہ گیا قدرتی اچھا قدرت تے پانی جڑی ہے نا وہ سہج ہے ایک یار بندہ ایک بندے دے پورے حج دا خرچہ چک لینا آخر وہ بندہ انہوں کلتا ہے کوئی نہ کوئی تے انسانیت ہونی چاہیے کہ بندہ آکھے یار اے وہ بندہ ہے جس غریب آدمی نو حج کرا دیتا ٹھیک ہے جی تے جے بندہ آکھے وہ نہیں انہیں کی کرانا سی ایسے ایک بندہ کرنا سی قدرتی ہے آ گیا تے انہیں کہا دیتا یہ مطلب ہے قدرت تے وہ پاندا ہے جڑا کسے بندے نو مننا ایسے کیا بات ہے اندر کسی دا ویر ہوئے تو بندہ مننا نہ چاہتا ہوئے جنہیں بندے نو حضرت علی علیہ السلام تے متعلق تھوڑا جا کوئی ہے نا جی کمی بیشی وہ پھر اندر نے حضرت علی کھلوتا رہا قدرتی جب 39 دن خیبر سے جنگ ہوئی تو پھر نبی آکھیا کل میں علام انہوں دیاں گا جدے ہاتھ تے سانو اللہ فتح دے گا سویرے حضرت علی مل پہ نبی پاک نو قدرتی ٹھیک ہے نا جی
قدرتی تہاڈا مسکرانا مجھے اچھا پہ لگتا ہے اس واسطے کہ میری گل پہنچ رہی ہے قدرتی وہ مرحبا آ گیا قدرتی حضرت علی کو تلوار بج گئی قدرتی خیبر فتح ہو گیا قدرتی سبحان اللہ اگوں پہ گیا مباہلہ اوتھے چاہیے سن سچے حضرت علی لب گیا قدرتی علی دا پورا گھر لب گیا قدرتی اچھا جنہیں میں نے واپس گمے غدیر تو آئے نے وہ تو اللہ نے فرمایا کہ آج کوئی اعلان کر تاکہ نبوت تو بعد رسالت تو بعد دنیا بے راہ رو نہ ہو جائے وہ حضرت علی کوڑ بیٹھے سن قدرتی رسول خدا نے اٹھا لیا قدرتی جہاں پھڑ کے اعلان کیتا من کن تو مولا ہو فہذا علی مولا ہو اے بھی سارا قدرتی میں نے جی ساری گل حضرت علی دے فضائل دی اللہ دیا بندیا تو قدرتی تے بھی پاویں تے مننا پائے گا جدو قدرتی علی تے مہربان ہے تیرا میرا سبحان اللہ بہت شکریہ بھائی جدو قدرتی مہربان ہوئی ہوئے ہوں اے دے کی کر سکتا سبحان یا رسول اللہ یا جناب علی اللہم صلی اللہ محمد آج میں بھی پھر قدرتی ہوں تو میں اتھے بھی گل کرنا جدو سرکار دو عالم دنیا چھڑی ہے قدرت دی مرضی نال چھڑی جدو نبی انج ہوئے نے اس تو بعد پھر بندے سقیفہ بنی سادہ جو کٹھے ہو گئے قدرت یہ گالے قدرت تو ٹوڑ گئی سی کتنے قدرت ہے انہوں نے پھر صلاح کرنی شروع کی تھی کہ پیغمبر دے ممبر تے بہ کے امت دے رہنمائی کون کرے گا امت دی ہدایت کون کرے گا اور پیغمبر تو بعد مسلمانوں کٹھیاں کون رکھے گا تو انہوں پتہ ہے میں الحمدللہ ایسے موضوعات جنہ تے پیڑی گل دا خطرہ ہوتا ہے وہ بھی میں ایسے ممبر تو پڑھ چھڑے نے بڑے اچھے طریقے نہ طریقہ ہونا چاہیے ہے گل کوئی بھی ہو سکتی ہے اچھے طریقے نال بھی ہو سکتی ہے یہ مطلب بہت شکریہ مولا تو جزا دے کوئی گل بھی تسی خوبصورت طریقے نہ کر سکتے ہو نیت تہاڈی ٹھیک ہونی چاہیے میں تمہیں دسا انما الاعمال بالنیات خدا دی قسم صحابہ دا ذکر میں اتھے کر دینا اہل بیت دا ذکر میں اتھے کر دینا یمن میں پڑھ دینا صفین میں پڑھ دینا نہروان میں پڑھ دینا روڑا ہی مینوں کوئی نہیں اس واسطے اتھے اہل سنت بٹھا دیو دیوبندی بٹھا دیو اہل حدیث بٹھا دیو مینوں کدی خطرہ ہی نہیں ہویا پیا بندہ اتھے بیٹھا ہے کھورے کی ہوئے گا کیوں روڑا ہی کوئی نہیں قرآن ہے نا سبحان اللہ یار قرآن تے لا ریب ہے نا یہ تے بے عیب کتاب ہے نا ادھر ادھر دی گل کریں گے تو لوگ آکھن گے کھورے کتھوں کتھوں لین دیاں اے جڑیاں گلاں نے نا تاریخ تے قرآن چ بہت بڑا فرق ہے تاریخ مورخ دے قلم چوں نکلی ہے اے مصطفیٰ دی زبان چوں نکلی مورخ دا قلم غلطی کر سکتا ہے پیغمبر دی زبان غلطی نہیں کرتی یہ کل بھی لا ریب سی آج بھی لا قبلہ ہی بچے ہیں ایس ویلے اگر مسلمان کدھر اکٹھے ہو سکتے ہیں تو دو ہی گلاں نے یا اہل بیت ہے تے پیغمبر چھڈ کے یا قرآن گئے نے الحمدللہ اہل بیت اس ویلے ساڈے تو غائب نے 12ویں امام آن والے نے بھاویں انہاں پیدا ہونا ہے اہل سنت دے نزدیک تاں وی امام آنا تے ہے نا تے جے غائب نے تے ظاہر ہونا ہے تاں وی آنا تے ہے نا جدوں او آن گے نا وہ اہل بیت نے وہ مصطفیٰ دی اطرت نے نبی دو چھڈ کے گئے سن ایک قرآن تے اہل بیت میں ہمیشہ بندے نوں آکھیا ہے یار ایک غائب ہے ایک تے سامنے ہوئے نا تے مہربانی کرو جدوں تک او سامنے نہیں آوندے اے دے سامنے تے آؤ نا مہربانی کرو اینوں تے کھول کے ویکھو امام مہدی تو پہلے انشاءاللہ یہ ہدایت کردا ہے یہ اکٹھے رکھ سکتا ہے پیغمبر تو بعد بندے کٹھے ہو گئے قدرت کی صلاح کرنے واسطے کہ پیغمبر دے ممبر تے کنے پہ دیکھو جی گل ہے تمہیں پتہ سی میں 12 بجے ٹائم دیتا میں آ گیا حاضر ہو گیا تو وضو کرنے گیا صرف تے پتہ سی پہ جڑے دوست پڑھ دینے پہنا تو بعد میں پڑھنا رولا کہنا پینا یہ تو پتہ ہے میں پڑھنا رولا کہنا یہ تو پتہ میں ہی پڑھنا تو رولا کہنا یہ مطلب جے 2-3 بندے 12 بجے آ جاندے وہ آندا میں وہ آندا میں وہ آندا میں یہ مطلب کسے بندے بچوں غلطی کیتی سارے نو ایک ٹائم دے مولا تو انہوں جزائے کھا کسے بندے آڑا ممبران تو لڑائیاں ہوندی ہیں نا جی میں اگاں کوئی میں تو جاندہ میں وہ بندے بعد آج کل تو انہوں پتہ ہے فتنہ پھیلان لگ گیا کہڑا چیر لگ گیا پرانے زمانے جو فتنہ بڑی چیر لگ جاندہ تھی آج کل فتنہ آیا سامنے فتنہ ہی فتنہ اب کیمرے لگے ہیں کیا
بس ایک منٹ تو پہلے پورے ورلڈ سے گل پھیل جاتی ہے، پہ لڑتے جے، پہ لڑتے جے، پیسوں تو پہ لڑتے جے، اگے پیچھے پڑتے جے، یہاں تر چار لکھی ہوئی۔ اصل گل ہے کہ وہ مسکین جڑے سی ہونے ہیں نا جی، سانوں لکھان واسطے بندے ایک ٹائم دے چڑھتے ہیں، دو تروں وہ دووے طرح بھی اسی ٹائم تے آ جاتے، پھر وہ باہر کھلو کے بانی نہ بھیڑ کرا دینا، آندا وہ تو بیٹھا ہی جا کے انہوں آخر پتا لگا جا انہوں آخر۔ وہ سارے ورگے جڑے غیر سید نے وہ کسی سید کو ویکھ کے پھر چپ ہو جانا، اچھا بابا وہ جنی دیر تک بابر ہی پڑھتے رہتے ہیں اسی سڑتے رہے بھائی عزت ایسا کی ہے بس جی سردار میں تھے کتنے اللہ جی ناراض ہو جائے ان جیسا اگے بھی کتنے جانا ہوتا ہے بابے جی آخر میں بچا میں پڑھنا میں پھر بہ جانا پھر جنی دیر تک بابے نہ پڑھتے رہنا میں پھر سڑتا رہنا کہ بابے ہی چھڈا تو میں پڑھنا ہے نا اس طرح ہو جاتا کسی ویلے اس واسطے کہ مینوں اگلیاں جوتیاں تو خطرہ ہوتا ہے کہ اتنے تو بابے میں ہیا کر چڑیا میرا تو کوئی کسی نہیں نہ کر بابے کا تو بندے کسی ہیا کیتا ساڈا کون کرتا جی مینوں کو بندہ آتا میں چھڈ کے اتنے آ جا میں چھڈ نہیں سکتا وہ مینوں مارن گے یا راہ ڈکن گے سیالکوٹ تو راہ ڈکن کا سیاح ہی بڑا جہاں ذاکر نہ آئے اگلی باری راہ ڈک لینا میں کیا خدا دا نہ ہی میں جو کرنی ہو سکا شہنشاہ نقوی صاحب نے میں آخیا سی کہ مجلس پڑھ دے وہ تو چھڈ کے آ گئے میں کہ اللہ دے بندیا نہ میں شہنشاہ نہ میں نقوی تو بڑے لوگ نے یہ شہنشاہاں کا کام ہے جتوں مرضی چھڑ دین جدھر مرضی آ جان لوگ انہوں کا حیا کرتے ہیں سید سردار سمجھ کے عالم دین سمجھ کے ساڈا کون کرتا جی یہ مطلب ہے مینوں پتہ ہے میں پڑھنا ہے میں پڑھنا ہے ویسے میں اندر بھی بیٹھا ہوا نا تو مینوں پتہ ہے 12 بجے میرا ٹائم ہے تو مینوں یہ پڑھان گے 12 بجے مینوں ٹائم اندر بیٹھا میں مطمئن ہاں وضو کردا میں مطمئن ہاں کیونکہ مینوں پتہ ہے کہ میں ہی پڑھنا جہے بندے اتنے رولا پاتے ہو کہ میں اندر مطمئن کیوں اس واسطے کہ مجھے پتا ہے کہ میرے نال انہاں دا وعدہ ہے ہوں پتہ لگ گئی جتنے خلافت ونڈیندی رہی ہے علی مطمئن ہو کے کر کیوں بہت شکریہ کوئی گل وعدے گھاٹے ہو جاندے نے لیکن اچھا ویسے علی جہے ویلے خلافت دا رولا سقیفہ بنی سادہ چ بنیا ہے ادو علی قدرتی گھر نہیں سن جنازہ رکھ کے بیٹھے سن تے پیغمبر دی تدفین دا معاملہ سی وہ حضرت علی دے ذمے سی وہ حضرت علی دے ذمے سی انہوں دے ہوندے ہوندے نا شبلی نعمانی فرماندے نے پیسہ جو معاملہ بڑا اہم سی اس واسطے کچھ لوگ جنازہ رسول چ بھی نہیں آ سکے کیونکہ فوراً چاہیے سی کہ جنیاں شرارتاں نے انہوں نے ختم کیتا جائے کفر سر چڑھے ہے نفاق سر چڑھے ہے شرک سر چڑھے ہے نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے لہٰذا کافراں تے مشرکاں نوں گنجائش نہ دین واسطے فوراً مسلمانوں نے سوچیا کہ سقیفہ بنی سادہ کٹھے ہونا چاہیے تے فوراً فیصلہ کرنا چاہیے تاکہ کسی مشرک نوں رکھنا اندازی دی گنجائش نہ ملے وہ پھر بندے کٹھے ہو گئے اتنے جہاں گلاں ہوئی نا جی وہ مینوں ایک لطف ہے مہاجر تے انصار آپس جہے پرا نبی بنا کے گئے سن وہ لڑ پے تساں میرے انج ویکھیا جی میں اتنے سا تو میں کوئی شرارت کیتی سی تے تاں لڑے سا جی میں گل پہ کرنا میں ذمہ داری نال پہ کرنا کہ مہاجر تے انصار آپس لڑائی تو مراد یہ سی کہ انصار آندے سن ممبر رسول تبین ساڈا حق ہے تے مہاجر آندے سن ساڈا حق ہے اتنے ہوں لطف ہے یہی میری تمہید تھی جڑی مکمل ہو گئی اچھا اسی چھوٹے لوگ ہاں نہ اساں سرکار دا چہرہ ویکھیا نہ نبی پیچھے نماز پڑھی نہ حضور نال بہ کے روزہ کھولیا نہ حضور نال جمعہ پڑھیا اسی تو یار 1500 سال 1400 سال بعد اس دنیا تے آئے ہیں وہ بڑے لوگ سن نبی دی صحبت بھی ویکھی نبی کو براہ راست تعلیم نے کی سن دے پا نبی کو براہ راست تعلیم لئی ایتے حدیث پڑھیے تے کوئی آندہ ضعیف ہے کوئی آندہ کمزور ہے کوئی آندہ فرد واحد دی گل ہے کوئی آندہ اسماء و رجال دے مطابق پوری نہیں اتر دی اتھے تو روڑا ہی کوئی نہیں سی آ استاد تے آ شاگرد آ نبی تے آ امتی آ پیغمبر تے اے صحابی بڑے لوگ سن انہوں نے کوئی دسن دی ضرورت نہیں سی ساڈے ورگے دے مشورے دی انہوں نے لوڑ نہیں سی بڑے لوگ جدو آپس گل کرتے ہون وہ گل بھی بڑی کرتے ہیں وہ ذمہ دار ہوندے نے مہاجر بھی صحابہ انصار بھی صحابہ تے آپس تکرار ہو گئی کہ ممبر رسول دا وارث کون یہ تکرار نہ ہوئی ہوئے تو میں مجرم ہوں تکرار ہوئی ہے کدے کدے درمیان مہاجرین انصار شکریہ کہ وہ بھی بڑے لوگ
क्या बात है तुहाडी। वो भी वड्डे लोग, तुहानू पता है चाह की दुकान पर लड़ाई हो पाए, दो वड्डे बंदे लड़ पैण, चाह की दुकानदार नूं बंदा आके तेरे सामने लड़े ने, हो सका इत्थे ही लड़े ने, सच्चा किहड़ा सी? हो सके भाई मैनूं नहीं पता, तुसां गौर नहीं फरमाया। वह तेरे सामने लड़े ने, तेरे फट्टे ते लड़े ने, तेरे बैंच ते लड़े, उन्होंने पता सारा हुंदा है। आंदा की मैं तेरा पत्ती वाले डब्बे च ध्यान सी मेरा, मैनूं नहीं पता पहला किहड़ा उठिया तो पहला गाल किन्ने कड्ढी। ਇਹਦਾ मतलब वो मस्कीन अपनी जान छुड़ाने वास्ते कि मैं किहदे नाल खलोवांगा ते किहदी मुखालफत मुल लवांगा, वो फिर मस्कीन आदमी आंदा है सानूं नहीं जी पता। वड्डे लोग आपस में लड़े ने, मैनूं तो पता कोई नहीं। जिहड़ी गल मेरे तक पहुँची है वो मैं तुहानूं सुना देना, तो पहुँची तुहाडे तक भी यही तो पहुँचनी भी यही। जिहड़ा वड्डा मौलवी समझदे हो ना अपने दिलों, उन्होंने गल करिया जी भी आ गल इन्हें ठीक की। वड्डे मौलवी नूं आ छोटे नूं नहीं होए, वड्डे मौलवी वड्डे हुंदे। भुपंगी जानते तो पिंड भुपंगी है घूमेकियां दे नाल भुपंगी, बड़ी देर पहले की गल। उत्थे किसी बेचारे अहले सुन्नत आलम दीन ने बच्ची छोटी जी फौत हो गई किसी शिया की, उन्हें जनाजा पढ़ा छड़िया ते उन्होंने वड्डे मौलवी साहब आख्या भी तेरा निकाह टुट। उस आख्या शिया ने मेरे नाल की कीता? गौर नहीं फरमाया भी फौत की तुहाडी हो गई है तो मैं फस गया, तुहाडा मैं तो महल्लेदारी समझ के, महल्लेदारी समझ के जनाजा बच्ची चीज पढ़ा छड़िया तो उस आख्या शिया तो कट्टे शिया की बच्ची तेरा निकाह टुट गया। वो वड्डे मौलवी साहब आख्या पता नहीं की उनका नाम सी, मेरे इलम च नहीं। असी उस दौर च रियाज बुखारी साहब सब खीवे वाली थे, वो तो मैं तो चंद बंदे सानू भेजा गया। असी ना फिर उत्थे आए, उन्हें आख्या इत्थे आओ जी, रौला पै गया तो वो तो आंदे ने जेह्ड़े बाकी अहले सुन्नत भी जनाजा पढ़ गया उन्होंने भी निकाह टुट गया, तो मौलवी साहब तुहाडा भी टुट गया, बड़ा काम खराब हो गया। और शियो रलो सानू, असां आख्या गल कोई नहीं, उत्थे ही चले गए। वो वड्डे मौलवी साहब जेह्ड़े सन, मैं तां आख्या वड्डा, और यारा एक छोटा मौलवी हुंदा ते एक वड्डा हुंदा, वो छोटे मौलवी पढ़ा बैठा ते वड्डा मौलवी बेचारा फस गया। हर वड्डा वड्डा हुंदा है। असां आख्या पिंड जाके भुपंगी असीम साहब सन होते हैं, मैंने नहीं पता इस वक्त याद नहीं, अल्लाह जिंदगी दराज करे तो रुखसत हो गया तो अल्लाह पाक उन्होंने जवारे रहमत जगह असीम उन्होंने नाम है भुपंगी। मैं कुरान के सामने झूठ पे बोलना, तो ख्याल मैं सच्ची होई गल पे करना। अज भी हो सकता बंदा तो मौजूद हो गया इंशाअल्लाह नाल भुपंगी। मैं तो पहली बार उत्थे गया, उत्थे असीं गए तो असां आख्या भी वड्डे मौलवी साहब नूं मिलना, किनो वड्डे मौलवी साहब नूं मिलना है तो जान भी तुहाडे मौलवी की छुड़ानी है, जान भी तुहाडे छोटे मौलवी की छुड़ानी है। आखिर बच्ची साडी फौत हुई सी, वो बेचारे फस गए ने, सारा जनाजा पढ़ा के इखलाकन महल्ले चो आ गया भी चलो पढ़ा छड़ना, उन्हें पढ़ा छड़िया। वो वड्डे मौलवी साहब फिर लभण ना सानू अगे पिछे हो गए। असां आख्या यार वड्डे मौलवी किताबां शताबां असीं दिलों लैके गया। एक बैठक वकील सन उस दौर च, शायद वो भी इंशाअल्लाह हयात ही होंगे, जवान साहब, वो आ गए पिंड दे सन। उन्हें आख्या भी तुसीं मौलवी उत्थे किताबां लैके साडे पिंड कित्थे लगे फिर? असां आख्या जी इत्थे एक सुन्नी मौलवी फस गया, साडा जनाजा पढ़ा। उहड़े वड्डे मौलवी साहब आंदे नपीहां दा निकाह टुट गया। उन्होंने सिर्फ असीं पुछण आए हाँ भी वो किताब दा छड़ो, सुभान अल्लाह, जिस किताब के मुताबिक तुसां ये फैसला किया है वो मेहरबानी करो कोई दलाइल सानू दो। वो फिर ना पता किया तो मौलवी साहब ने मैं आमना एक तो फैसला हो चुका है तो उस तो बाद तकरार क्यों हुई है? तकरार का होना दलील है कि अजे तक उन्होंने नज़र च कोई फैसला नहीं सी होया। हुण जिहड़ी दोवां तरह की गल है, तुहानूं पता मैं फितना मुकान आए हाँ, तुहाडा की ख्याल है पहली बार इत्थे आया तो फितना पाण है? अल्लाह माफ़ी देवे। वेखो मैं मुस्बत गल विचों किवें कड्ढी। लड़ाई की गल चो मुस्बत गल कढ़नी बड़ी मुश्किल होंदी है, तो वह काम मैं कर लिया अल्लाह के फजल नाल। महाजर आंदे सन के मिंबर पैगंबर ते बह के खिलाफत करना साडा हक है, क्योंकि असां इस दीन वास्ते घर छड्डे। बोलो भाई बोलो, असां इस दीन वास्ते घर छड्डे ते घरों बेकार हो गए। कि भला महाजर होना बहुत कोई वड्डी गल है, मेरे नज़दीक बहुत वड्डी गल है यार। वसदा घर छड्ड के किन्नियां कुछ शामां विचों खड़नियां, किन्नियां कुछ लै जानियां ते हर शा छड्ड के टुर जाना, ये कोई छोटी जी गल है? महाजर आंदे सन दीन ते साडी खिदमत ज़्यादा है, दीन ते कुर्बानी साडी ज़्यादा है, लिहाजा ये साडा हक है।
انصار آندے سن تسی تے اجڑ کے ساڈے کول آ گئے اسی گھر نہ دیندے تے تہاڈا کون سی ویسے گل تے وہ بھی ٹھیک کرتے سن پھر اجڑیاں مہاجراں نو جگہ کنے دتی اساں برامدے کنے دتے اساں تہاڈے اونٹ کتھے بدے ساڈیاں حویلیاں چ تسی کتھے ستے ساڈیاں گھراں وچ اوے اساں دین تے بہتا خرچ کیتا یا تساں دین تے بہتا خرچ کیتا ہے دین تے قربانیاں تہاڈیاں زیادہ نے یا ساڈیاں زیادہ نے میں تکرار وچوں مثبت گل کڈی الحمدللہ بہت شکریہ میں فتنے دی گل نہیں کیتی میں اتحاد دی گل کر لگا یہ مطلب ہے اگر بیانات صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے کٹھے کیتے جان دعا دے شکریہ دعا دے مہاجر کی آندے سن کے دین تے ساڑیاں قربانیاں زیادہ نے تے انصار کی آندے سن دین تے ساڑیاں قربانیاں زیادہ نے تے ساڑیاں قربانیاں لہذا ممبر رسول ساڑا آکے او با الحمدللہ دین دی تعلیم پیغمبر کو نہیں سی صحابہ دا ایک مزاج سی جڑے مہاجر نے انہوں نے ممبر رسول دا وارث ہونے دی دلیل دیتی بولو جی یارہ دلیل دیتی نے تے انصار نے دلیل دیتی بسم اللہ الرحمن الرحیم سورہ مبارکہ بقرہ یہ دے بچے صحابہ کرام اس رونے تو پہلا دی گل صحابہ کرام نو یہودیاں تے عیسائی یہودی تے عیسائی اس دور چ پڑھے لکھے ہوندے سن باقی سارے یا جاہل سن یا ابو جہل بڑے جا اتھے جاہل سن تے بچوں جڑے جاہلہ چو سیانے سن تو ابو جہل وہ پیغمبر سن پڑھے لکھے پیغمبر گل کرتے سن نبیاں دی پیغمبر گل کرتے سن توراتی پیغمبر گل کرتے سن انجیل دی پیغمبر گل کرتے سن زبور دی کیونکہ جڑا ہر کتاب دا عالم ہوئے ان مصطفیٰ دے میرا نبی کتاباں چو گل کرتے سن کہ عیسیٰ دے دور چ اے ہویا موسیٰ دے دور چ اے ہویا صالح دے دور چ اے ہویا سارا قرآن پڑھیا ہے تو نبی دے منہ چو نکلیا وہ جڑے عرب دے بدو سن وہ یہودیاں تے عیسائیاں نو آندے سن یار سامتے پڑھے لکھے بندے نہیں لڑن تے دل کردا ہے ساڈے بتاں نو پیڑا آندا ہے لڑن تے دل کردا ہے اگوں کردا گل سانو آوندی کوئی بیٹھ کے آرام نال پڑھ لینا اللہ فرماندا وقالو لن يدخل الجنۃ الا من كان هودا او نصارا وہ آ کے صحابہ سے کہتے تھے کہ کوئی بندہ جنت میں داخل نہیں ہو سکتا یا یہودی جنت میں جائیں گے ہاں یا عیسائی جنت میں جائیں گے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پریشان ہو کے پیغمبر کو آئے کی اندر صدقے جاواں اور نہ کیا جاہل ہو عیسائی ہو جاؤ یا یہودی ہو جاؤ جنت صرف عیسائیاں جانا تے یہودیاں جانا انہاں آ کے پیغمبر نے گل کی پیغمبر فرمایا رکو گل دسنے تو اچھا جبریل آ گیا ہو سکیا یا رسول اللہ پہ آندا ہے تانوں میں دسنا اندر دی گل سبحان تانوں میں دسنا کہ اندر دی گل کی او کی ہے اللہ پاک نے جڑی وحی بھیجی ہے یہ ساری گل قرآن چ موجود ہے ایڈی لطف دی گل ہے اللہ فرمایا میرا حبیب جڑے تانوں آندے نا تیرے بندیاں نو کہ جنت تسی نہیں جا سکتے جنت یا اساں جانا عیسائیاں تے یا یہودیاں انہاں نال لڑنا نہیں تکرار نہیں کرنی ہاتھ ہی نہیں پہنا کیوں آئے ہائے اللہ فرماتا تلک امانیہم یہ جو کہہ رہے ہیں نا یہ صرف ان کی تمنائیں ہیں اصل میں کوئی بات نہیں سبحان اللہ امانیہم یہ ان کی خواہشات ہیں ان کی تمنائیں ہیں انہاں دا دل کرتا ہے کہ اسی جنت جائیے دل انہاں دا کرتا ہے اسی جنت جائیے تے اندر وڑ کے کنڈی مار لیں دل کی کردا رہے اسی جنت جائیے تے اندروں کنڈی مار لئیے تے کسے اور نو جنت چے وڑن نہ دئیے آج تو بات تسا طے کر لینا ہے جیڑا آکھے نا اسا جانا ہے تے تسا نہیں جانا سمجھو دے ذہن چے یا کوئی یہودی بڑھ گیا یا کوئی عیسائی بڑھ گیا سبحان اللہ جی یہ مسلمان دا کام نہیں مسلمان اوے جڑا اپنے واسطے بھی جنت کی تلاش کرے اور نال دیان واسطے بھی آکھے یار تم ہی کوئی جدا کام کر کہ کٹھے ہی چلیے غور ہے یا نہیں عزیزو اللہ فرمایا تلکا امانیہم انہاں دیاں تمناواں نے انہاں دیاں خواہشات نے کول میرے حبیب ان سے کہہ دے جی دسو کی آکھاں وہ جڑی گل کیتی نے میں صحابہ دا مزاج پہ پڑھنا اللہ فرماتا کول ان یہودیوں اور عیسائیوں سے کہہ دو کوئی بات نہیں ہم مان جاتے ہیں کہ جنت میں تم ہی جاؤ گے
ہم نہیں جا سکیں گے، ہاتھو برہانکم ان کنتم صادقین، سچے ہو تو کوئی دلیل تو لے کے، صدقے جاؤں سچے ہو تو کوئی دلیل لے کے آؤ۔ لو جی اللہ نے کی منگیا انہوں کو؟ لڑائی کی تھی؟ نہیں، سچا لڑائی نہیں کرتا، سچا دلیل منگتا ہے۔ ایک باری پھر رکھو، سچا لڑائی نہیں کرتا، سچا دلیل۔ میرے سامنے قرآن ہے، سچا تماکے بھی نہیں کرتا، سچا دلیل منگتا۔ صدقہ جاؤں، سچا بندہ دلیل منگے گا، جڑا کہے گا نا مار ہی چھڑنا ہے، سمجھو دے کوئی دلیل کوئی نہیں۔ ایک اور آیت پڑھنا، اور سورہ مبارکہ انبیاء دی آیت ہے، اور اے اللہ پاک نے بت پرستان نال گل کی تھی۔ نبی نے آکھیا بت کیوں پوچھ دیو؟ انہاں آکھیا سانو رزق دیندے نے، اے بارش لے آندا ہے، اے دھوپ لاندا ہے، اے ویاہ کراندا ہے، پر کی کہتے ہیں؟ نبی فرمایا ککھ بھی کرنے جو گئے نہیں، نہ فائدہ کر سکتے ہیں تے نہ کوئی نقصان کر سکتے ہیں۔ تو اگوں نبی نو تے صحابہ نو آندے نے بہت اچھی گل ہے، تہاڈے والا تے کتے دسدا ہی نہیں، انہاں نوں من جو، تہاڈے والا تے دسدا نہیں تے انہاں نوں من جو۔ خدا دی قسم پیغمبر اس گل دا بھی غصہ نہیں کیتا۔ اے قرآن ہے، سورہ مبارکہ انبیاء ہے جی، آیت مجیدہ دا نمبر بھی میں کوڈ کر دینا، 24 نمبر آیت ہے جی۔ ام اتخذوا من دونہ آلہۃ، اللہ فرماتا ہے جن لوگوں نے پکڑ رکھے ہیں معبود مجھے چھوڑ کر، جنہوں نے مجھے چھوڑ کر بتوں کو اپنا معبود بنا لیا ہے، ان سے کہہ دے ہم تم سے بھی نہیں لڑتے، ہم بھی تمہارے ساتھ بت پرستی کر لیتے ہیں، ہاتھو برہانکم، کوئی دلیل ہے تو لے گیا۔ نہ یہودیاں کو کوئی دلیل سی، نہ عیسائیاں کو کوئی دلیل سی، تے نہ مشرکین مکہ کو کوئی دلیل سی۔ قتل دا پروگرام وہ بناتا ہے جدے کو دلیل مک جائے۔ حضرت ابراہیم دے قتل دا پروگرام انہاں بنایا جنہاں کو ابراہیم دے مدے مقابل دلیل کوئی نہیں سی، تے میرے نبی دی 4 پائی دوالے 12 بدماش ساری رات کھلوتے رہنے قتل دا ارادے نہ۔ نبی کسے نو کیا کیا سی؟ دلیل منگی سی، انہیں کو دلیل کوئی نہیں سی۔ قتل دا ارادہ ہو کرتا ہے جدے کو دلیل کوئی نہ ہوئے۔ جنہیں شیعہ بیٹھے ہو جو حضرت علی تسی مندے ہو، باقی بندے مندے نہیں؟ جلدی بولو۔ مشکل کشا، حاجت روا، نور خدا، مظہر خدا، خلیفہ تو ہو بلا فصل، ولی اللہ، اپنا امام، اپنا ہادی، معصوم، بے عیب، لا ریب، طاہر، مطاہر، لوگ انج مندے نہیں مندے۔ تساں کدی جڑے نہیں مندے انہاں دے قتل دا پروگرام بنایا ہوئے پہ مر جانا کدی مار چھڑی نہیں؟ تہاڈی نہیں تو صدقے ہاں قبلہ تہاڈی مہربانی، تساں انج کیتا ہے مینوں تسلی ہو گئی ہے۔ وجہ کی ہے کہ حضرت علی نو اونج نہیں مندے جویں اسی مننے ہاں، جیسا قتل دا پروگرام تماکے دا بھی کدی نہیں بنایا۔ جے بندے سمجھتے ہیں کہ اسی صحابہ نو اونج نہیں مندے جویں وہ مندے تسی ساڈے تماکے دا پروگرام کیوں بنا؟ دوبارہ آکھو یار، جویں اسی سمجھنے ہاں پہ جویں مولا علی نو اسی مننے ہاں، ایویں دوجے نہیں مندے۔ نہیں مندے تو کوئی گل نہیں، نہ من۔ اساں انہاں دے مقابلے تے تماکا نہیں کیتا، دلیل دیتی۔ دلیل واسطے سدیا جو مینوں، دلیل واسطے تسی کٹھے ہوئے، سپیکر دا انتظام تساں کیتا ہے، بندیاں دا انتظام تساں کیتا ہے، خوبصورتی تساں بنائی ہے، اللہ بانیان نو آباد رکھے، مینوں تساں موقع دیتا ہے، کادے واسطے؟ میں چھری لے کے آئے، دلیل لے کے آئے۔ آج جڑے رات نو وکیل تیاری کرتے ہیں، سویرے تاریخ ہے، اے رات نو کہاڑیاں لاندے نے نہیں، کتاباں پڑھتے ہیں کہ بڑے مقابلے تے دلیل دینی۔ اصل وچ دلیل دین والا بندہ کتاب پڑھتا ہے، تماکا کرنے والا بندہ جیکٹ تیار کرتا ہے۔ بندے ساڈے خیال دے مطابق حضرت علی نو نہیں مندے، مگر ایسا تماکے دا پروگرام کدی نہیں بنایا، کیونکہ ہمارے پاس علی کی ولایت کی دلیل ہے، علی کی صداقت کی دلیل ہے، علی کی طہارت کی دلیل ہے، علی کی خلافت کی دلیل ہے۔ ایک میں تینوں دا چھڑا صحابہ دا محب بن کے تماکے کرنا لیا، تیرے کو دلیل ہوندی نہ تے تماکا کر دینا۔ الزام کی ہے؟ ہاں ٹھیک ہو گیا، صحابہ نو نہ منن دا الزام ساڈے تے پہ صحابہ نو نہیں مندے۔ اچھا جی ٹھیک ہے، تسی تہاڈے خیال دے مطابق اسی نہیں مندے، منوا لو۔ واہ بھائی واہ،
मनवा लो यार, असीं मनण वास्ते तैयार। मनवाना किवें जे? गल च कपड़ा पा के ते वट देना मन। साडे पिंड एक बंदा तोते नूं गल्लां सिखाण लगा, बड़ी देर दी गल, बेचारा फालतू मुख्तार नाम सी। तोता लैन दा तो गल्लां सिखाण लगा, छुरी लैके बह गया ਉਹਦੇ ਕੋਲ, तो ਉਹਨੂੰ मारे जाके गल कर। ਉਹ ਗੱਲ मर गया तोता छुरी। गल करांदा करांदा गल उंजी मुक गई। ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਆਖਿਆ, ਅੱਲਾ ਦਿਆ ਬੰਦਿਆ ਇਹ ਗੱਲਾਂ ਇੰਜ ਸਿਖਾਈ ਦੀਆਂ ਜੇ ਤੂੰ ਸਿਖਾਣਾ। ਉਹ ਇਹਦਾ ਤਰੀਕਾਕਾਰ ਇਹ ਵੇ ਕਿ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੋਤੇ ਨੂੰ ਬਾਈਦਾ ਤੇ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਆਪ ਬਾਈਦਾ, ਵੱਡੇ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਨਾ ਗੱਲਾਂ ਕਰੀਦੀਆਂ ਤੇ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਕੇ ਉਹ ਸਮਝੇਗਾ ਮੇਰੇ ਨਾਲ ਉਹ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ ਕਰਾਂ। ਉਹ ਕੋਈ ਤਰੀਕਾ ਹੁੰਦਾ ਕਿ ਆਹ ਤਰੀਕਾ, ਗੱਲ ਕਰ ਗੱਲ ਕਰ ਗੱਲ ਕਰ। ਉਹ ਸੁਹਾਬਾ ਨੂੰ ਮਨਾਣਾ ਹੀ ਕੋਈ ਦਲੀਲ ਦੇ। ਸਦਕਾ ਜਾਵਾਂ ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਨੂੰ ਮਨਵਾਉਣਾ, ਦਲਾਇਲ ਦੇਣਾ, ਦਲੀਲ ਦੇ। ਉਹ ਬੰਦੇ ਸਾਨੂੰ ਮਾਰ ਕੇ ਨਾ 100 ਸ਼ਹੀਦ ਕਰਕੇ 200 ਜ਼ਖਮੀ ਕਰਕੇ ਉਹ ਸਮਝਦੇ ਨੇ ਸੁਹਾਬਾ ਕਰਾਮ ਜੋ ਮਿਲਣਗੇ ਨਾ ਹਸ਼ਰ ਵਾਲੇ ਦਿਨ ਤੇ ਸਾਡਾ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਆਖਣਗੇ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਸਾਡੇ ਉਹ ਆਸ਼ਕ ਹੋ, ਤੁਹਾਂ ਤੇ ਸਾਡੇ ਮੁਨਕਰ ਹੀ ਸਾਰੇ ਮਾਰ ਛੜੇ। ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ 'ਚ ਗੱਲ ਹੈ ਕਿ ਨਾ ਸੁਹਾਬਾ, ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ इंशा अल्लाह सहाबा तालीम लईए नबी को, सदके जावा सदके जावा। नबी भी पूरी जिंदगी मद्दे मुकाबल को दलील मंगी है ते सहाबा भी पैगंबर की खिलाफत एक दूजे नूं दलील दे। जिवें तुसीं बस सुणदे हो, मैं एक पिंड गया सा, उत्थे बंदे तुसीं तो थोड़ा बहुत बोलते, वो 25-30 बंदे सा, धुंद पई सी, पाला बड़ा सा, वो बैठे सन ते उक्का चुप। वो मैं कड़प कड़प के बावां मार मार के जो हफ गया, वो कुर्सी पई सी खाली, मैं पिछा करके बह गया। मैं कहा यार मैनू की सौड़ पई है, तुसीं आराम नाल बैठो, जे तुसां ठंडिया होके सुनिया ना तो कुर्सी पई है, मैं बह जा, मेरा की बिगड़। वैसे तो 51 मिनट हो गए, 9 मिनट बाकी पढ़ने च, ना खलो की पढ़ लेना। सुनिया तुसां बड़ा अच्छा। सहाबा के सामने पैगंबर ने दुश्मन को की मंगया? दलील। सहाबा ने नबी की खिलाफत ते एक दूजे नूं सखीफा बनी सादा च की दिती? दलील। साड़ियाँ कुर्बानियाँ, ये भी दलील। उन्हें साड़ियाँ कुर्बानियाँ, ये भी दलील। सहाबा दलील दे कायल ना, ते जेड़े बंदे इश्के सहाबा धमाके करके सानू पे मार देना, हशर वाले दिन ना सहाबा को चपेड़ा खा लेनिया ने। सहाबा इन्हां दे गलमे च हत्था पा के पूछना है, ये जेड़े साडे दुश्मन सन उन्होंने मार ही छड़िया सा जे, ते मनवाना किनू सा? कमाल है यार, जेड़े को 4 समझते सो सहाबा दे दुश्मन ने, वो तुसां उंज मुका छड़े ते साडी फजीलत किनू मनानी सी, साडी करामत किनू मनानी सी, साडा बिला फसल होना किनू मनाना सी? सहाबा कोलों मार खाणगे ते सहाबा इन्हां नूं जुत्तियां मार के पुछणगे साडे मनाण वास्ते तुहाडे कोल दलील कोई नहीं। हातू बुरहानकुम इन कुंतुम सादिकीन। फितना बपा ना करो, दलील है तो लेके आओ। हुण दलील तो मुक गई। मैं हैरान हो गया, अजकल फितना जो फैलाना ना, ये काम एडा कोई नहीं। ऐसिया ऐसिया गल्लां बंदे लिख रहे हैं, प्यारे साडे नौजवान ने, ये बह के थले भैड़ियां गल्लां लिखण। तुहानूं पता कई बंदे शरारती होंदे ने, वो भैड़ी गल करते हैं तो जो अगला करदा ना उदों आंदे रिकॉर्ड कर। तुसां गौर नहीं फरमाया, वो आप भैड़ी गल करते हैं, आफ दा रिकॉर्ड, वो रिकॉर्ड च नहीं होंदी। तो जिहड़े वेले अगला गाना कढ़दा उन्होंने आंदे ला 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 ला, और मोबाइल ला ला वो कह देते रिकॉर्डिंग तो ला, रिकॉर्डिंग तो ला। वो सारी रिकॉर्ड करके थाने जाके पर्चा करा दें, आंदे ना सानू गाना कर। और रिकॉर्डिंग वही होवे तो सारे बंदा फाड़ी कर। हुण जिहड़ी उन्हें पहला फितना पाया है वो छुपे है। अजकल हालात ये पे बन गए ने, नौजवानों ना मैं गल पे कर, ऐसिया ऐसिया गल्लां नैट ते पे लिखते हैं जान बुझ के, जिन्हों का सिर पैर कोई नहीं। सिर पैर हुसैन मिन्नी व आना मिनल हुसैन की जगह तो मैं पढ़िया है। वो आईडियां ऐसिया होंदियां ने जिहड़ियां लभदियां ने, FIR भी नहीं लभदियां। उन्हें तो उस लिख के किसी होर बंदे का बच नाम रख छड़िया कि नबी उन्होंने आख्या सी मैं ये होया तो मेरे हुण ठंड जे। हुण का मतलब की है? वह मतलब ये कि हुसैन मिन्नी व आना मिनल हुसैन तो मशहूर है। जो शिया का मुंडा पढ़ेगा ना कि फलाने बंदे नूं पैगंबर आख्या वो मेरे विचों है तो मैं उहदे विचों, वो थल्ले मुंडा भैड़ियां गल्लां लिखेगा, ये कौन है, ये की है, इदू वध मैं नहीं आख सकता। तुहाडा ख्याल मैं रिकॉर्ड कराना? शाबाश। वो थल्ले भैड़ियां गल्लां लिखेगा कि ये जिहड़ा तुसां लिखिया ये कौन है, ये की है, ये कौन है, ये की है।
تو پرچہ کرا دیں گے پہ آوے کو گستاخی پہ کرتا ہے. یہ مطلب ہے کہ میرے قوم دے نوجوان مہربانی کر کے جتھے کو فتنے دی گل لکھی ہوئے نا اہل بیت دے خلاف تساں تھلے کمنٹس ہی نہیں کریں. مہربانی کرو کوئی بچہ کمنٹس نہ کرے. شرارت پہ کر دے جے تو ساری شرارت تواڈے گل پہ آ جانی ہے. وہ تو لب دے نہیں نہ پہ. یقین کرو انی مشہور ربائی ہے یا شعر ہے معین الدین چشتی دا شاہ اسد حسین بادشاہ اسد حسین دین اسد حسین دین پرا اسد حسین وہ بھی کسی ہور دا نام لکھ چھڑیا نے. تمہیں ویسے کئی ویکھیا ہونے شاہ اسد کسی مہربان دا نام لکھیا نے حسین کٹ کے شاہ اسد فلاں بادشاہ اسد فلاں. خالی جگہ تو آپ پر کرنی ہے مہربانی ذہن چ کرنی اچھی بھی نہیں کرنی لوڑ نہیں. دین اسد حسین نہیں فلاں حسین کٹ کے تو کسی اور صحابی نو رکھ دیتا ہے. میرا خیال ہے جس بندے انج کیتا ہے نا انہیں بھی اس صحابی کو مکیاں کھانیاں نے اس واسطے کہ صحابہ انہوں آکھنا ہے بیگانیاں ربائیاں جو سانوں رکھ دے سو تو کو ساڑھے واسطے ربائی بھی نوی نہیں. تھوڑی کیا بات ہے وہ تو پوچھن گے. وہ شیعہ تے بہلول واسطے بھی ربائیاں لکھی جاتے ہیں. شیعہ تے فضا واسطے ربائیاں لکھی جاتے ہیں. شیعہ تے اپنے امات بھی شان ہے جو ربائیاں لکھی جاتی ہیں تے تواڈے کول ساڈی شان چ لکھیا ککھ نہیں گیا میرے دھماکے ہی کر چھڑے جے. میں تاں پیانا میرے بچے ہو خدا را کوئی کمنٹس نہ بالکل نہیں کرنا. میں تمہیں طریقہ دسنا تمہیں ٹینشن ہوندی نا ویکھ کے اور ہوندی ہے نا اللہم صلی اللہ محمد میں پڑھیا ایک جگہ تے لکھیا تواڈے سے کوئی بچہ ہوندا تو گالاں کڈنی آل محمد ہی وچوں کھا گئے نے ایسے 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 نہ میں تمہیں دسا جتھے کوئی انج دی گل لکھی ہوئے نا تساں مسکرا کے اگے لنگ جانا ہے دشمن مک جائے. ہائے ہائے امام حسین دے خلاف لکھی ہوئے مولا علی دے خلاف لکھی ہوئے زین العابدین علیہ السلام دے متعلق لکھی ہوئے. اچھا یزید دے حق چ آج کل بندہ بڑا پہ لکھ دیں کئی پہ لکھ دیں میں یزید کا بیٹا ہوں اس بار پر مجھے فخر ہے. کئی لکھ دیں پہ. اچھا ویکھو نا گرم ہو گیا نا بندہ. میں آکھا سی گرم نہیں ہونا گرم نہیں ہونا. جڑا بندہ آندا میں یزید کا بیٹا ہوں اس بات پر مجھے فخر ہے تو کوئی گل نہیں ہے اچھی بات ہے. یزید دا بیٹا ہونا وہ فخر دی گل ہے. اگر اس بیٹے آنگوں ہوئے جنہیں تخت ٹھکرا دیتا یزید دا ایک بیٹا ہے ناؤ دا معاویہ بن یزید ہے ناؤ دا دادے تے ناؤ تے اس رکھیا معاویہ جیڑے بڑے انہوں نوجوانوں نہ کھیا نا یزید دے مرن تو بعد اس تخت تے بے جا ہو سکے میں لعنت کرنا ایسے تخت تے جدے سامنے آنے محمد دی توہین ہوتی نہیں. یزید دا بیٹا بننے چاہے ایسا بن گیا خیر ہوئے قبلہ خیر ہوئے. پہلا جو بندہ یزید دا بیٹا بننے چاہے ایسا بیٹا بن جا سی کی بہن ہے. یزید دا بڑا لائق بیٹا سی. میرے عزیزو خیال کرو خدا را یہ جڑے بندے حسین علیہ السلام نو کٹ کے کسی صحابہ دا نام پہ رکھ دینا سانو فکر نہیں ہونی چاہیے. مسکراؤ کے گزرو. وہ جب مسکراؤ گے نا تو وہ منہ بن جائے گا. تو میں تو آخیا سی کچھ کرے گا انہیں کھ نہیں کیتا تو سا کیوں مسکرانا ہے. اور میں بھی دلیل ہی دینی ہے میں کی کر سکتا اور دلیل نہ دیا میں مارنا ہے کہ دلیل دیا قرآن تو میرا ہاتھ ہے. آخری گل ہے تساں میری قوم دے نوجوان خدا واسطے میرے تے اعتماد کرو. تساں اینی فکر نہیں کڈنی اے اہل بیت نو شاعری چو کڈ سکتے ہیں قرآن چو نہیں کڈ. سبحان اللہ جی دی جرت ہے کہ امام حسین کی جگہ کسی صحابی نو پانا چاہتے ہیں تو پا کے بخانا اور شاعری جو حسین نو کٹ کے صحابی رکھنا رہا. میں 2 آیتاں پڑھنا تے 2 آیتاں نالی مجلس تمام کر دینا. اے سورہ مبارکہ میرے کول جی الاحزاب ہے جی. خان کے کائنات نے ارشاد فرمایا میرے حبیب حضرت جان دیو انہوں نے کی ناسی حضرت زید بن حارثہ. حضرت زید بن حارثہ پیغمبر دے ایک صحابی سن. یہ 8-9 سال دے اغوا ہوئے سن تے نبی نے اپنے گھر پالیا سی پرانے دور.
یہ جوان ہو گیا 17 سال دے تے طواف پہ کرتے سن تے کردیا سمجھان لیا کسے جا کے دسیا یہ پھر لین آئے وہ پھر نبی دے صحابی نے ایک کلا صحابی ہے جہاں پورے قرآن چ نہ ہے باقی کسے صحابی دا نام قرآن چ کوئی حضرت زید بن حارثہ یہ صرف زید دا نام قرآن پورے چ موجود ہے پاویں نبی دے لکھ صحابی نے تے پاویں سوا لکھ ایک صحابی دا نام قرآن چ موجود ہے انہاں دا نام زید ہے وہ زید دی شادی نبی نے کرائی اپنے بڑے خاندان تاکہ لوگوں کو پتہ لگے کہ مساوات کی ہوندی ہے تے پیغمبر کس عظمت دے مالک نے وہ غلام سی وکدا وکاندا آیا سی وہ نبی دے گھر پڑھیا وہ دی شادی کر دیتی حضرت زینب نال وہ رہ نہ آئی وہ بی بی سمجھی سی بڑے خاندان دیاں اے غلام ہے تو وکدا آیا ہے وہ طلاق ہو گئی تو اسے کہا سرکار میرے نال شادی کر لو حضور نے وہ شادی کر لئی وہ پھر مکے دے کافراں رولا پا دیتا کیونکہ وہ بیٹا مشہور ہو چکیا سی نبی پاک دا انہاں آکھیا پتر کو طلاق دعا کے مصطفیٰ نے نکاح کیتا ہے پتر کو طلاق دعا کے مصطفیٰ نے نکاح کیتا ہے اے وہ قرآن دی آیت ہے اللہ فرماتا ہے ما کان محمد ابا احد من رجالکم خبردار محمد تو مردوں میں سے جب کسی کا باپ ہی نہیں تے نوح کتھا بن گئی سی ما کان محمد ابا احد من رجالکم محمد تم میں سے تم ایتھے میں انگلی رکھنی ہے تسا غصہ نہیں کرنا تسی میرے لئے کر لو بے شک میں تو مچھی ہونا آ بھائی میرا ایک ہاتھ قرآن تے ایتھے تجھے ہاتھ میں رکھے چلو خالی جگہ کر لینا یہ جڑا اللہ فرمایا تم میں سے محمد کسی کا باپ نہیں یہ جڑا صحابی آؤں دے کہ نہیں بولو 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 سب تو پہلا آؤں دے صحابی نے اسی تے بعد چاہنے ہیں جنہوں صحابہ نو آکھے تم میں سے محمد کسی کا باپ نہیں یہ دا مطلب ہے صحابی عرش پہ بھی چڑھ جائے محمد کا بیٹا نہیں ہو سکتا بولو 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 صحابی عرش پہ بھی چڑھ جائے محمد کا بیٹا نہیں ہو سکتا اور حسین نو کٹ کے وچ صحابی پایا ہی صحابی دا رسول دا بیٹا ہو نہیں سکتا تے حسین نو ایتھے جو کہ نبی فرمایا اپنا نام اپنا کم اپنے بیٹے لاؤ ہم اپنے بیٹے تیری پیش نہیں جان دینا قرآن قرآن تیری پیش نہیں جانتے تساں غصہ نہیں کرنا اے نہ آکھیا سی قرآن کافی ہے انہاں بزرگاں کی آکھیا سی قرآن کافی ہے انہاں قرآن ہی کافی ہے تساں غور ہی نہیں فرمایا اور میں نا کئی باری بندہ آندا اتھے بندہ کر لیا وہی بتھیرا انہاں انشاءاللہ جنہیں اہل بیت دی جگہ تے صحابہ دے نام پہ پاندے نے انہاں قرآن ہی کافی ہے ایک کوئی نہیں پڑھنا حسن ہے نہیں نبی صاحب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہی کہ میرے بعد ایک قرآن اور ایک اہل بیت دو بھی چیزاں تو بسم اللہ جزاک اللہ میں تو آڈے آؤں تو پہلا کر بیٹھا تو ہی لیٹ آئے ہے نا جی اصل یہ کہ پیغمبر نے فرمایا تو اہل بیت تے قرآن چھڈ کے جانا تے چلو جڑے بندے سمجھدے ہیں قرآن کافی ہے انشاءاللہ تانوں یہی کافی ہے غور نہیں فرمایا اس واسطے کہ صحابہ کرام دی اپنی ایک عظمت ہے اور آخری گل کرتے ہیں جدن حسنین نو بیٹے بنا کے نبی پنڈوں نکلے ہیں کون سن جنہوں نے آکھیا سو بنانا میرے بیٹے نے ایک حسن مجتبہ دوجہ امام حسین سید و شہدہ یہ دووے بیٹے بن کے نکلے نے نا یہ جدن نکلے نا 5 مبالے واسطے یہ جڑے نکلتے سن پہ انہوں نے اہل بیت آندے نے جڑے ودیا پہ کرتے سن انہوں نے صحابہ یہ تینوں قرآن ہی بتھیرا ہے کوئی صحابی پیغمبر دا بیٹا نہیں ہو سکتا تے علی دیا بیٹے انہوں اس شرف ہے کہ اس پیغمبر ہی فرمایا بنانا وابناکم شکریہ اے پتر نے میرے اے بیٹے نے میرے بندے شاعری شوری جو وعدہ کاٹا کر سکتے ہیں قرآن جو وعدہ کاٹا نہیں کر سکتے قیامت تک حسن بھی نبی دا بیٹا رہے گا حسین بھی نبی دا بیٹا رہے گا خدا دی قسم انہاں ماریا شبیر نو جنہ اپنی اکھاں نال بھی پیغمبر دیا مونڈیاں تے ایک پاسے حسن بیکھیا ایک پاسے حسین بیکھیا حضرت امام حسین فرماندے سن اجے تے بندے زندہ نے ہوئے ابو برزہ اسلمی اے صحابی رسول ابو برزہ اسلمی 50 سال بعد واقعہ ہوا ہے واقعہ کربلا نبی پاک دی رحلت مبارک تو 50 سال 50 سال دے بندے اجے تے پچھو تہاڈا کی خیال ہے 60-65 سال دے 80 سال دے بندے کو نہیں سن ہے سن جدو پیغمبر دنیا تو گئے نے
اگر کسی بندے دی عمر 20 سال ہوئے تو کربلا دے واقعے تو میں 70 سال تک یار سے بیٹھے 70 سال دے بندے 80 سال دے بندے بھی الحمدللہ موجود ہیں، بندے اجے موجود سن، صحابی رسول سی، تینوں تے اللہ دے بندے صحابہ دی شان بھی کوئی نہیں آتی، ہاں صرف سانو مارن تے تیرا ٹھلے، میں تینوں دسنا صحابی رسول نہ ہوئے تو میں مجرم ہوں۔ ابو برزہ حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ اے دربار یزید وچ موجود سن جدو محمد دیاں تیاں دربار، پتہ نہیں اس بندہ کیویں برداشت کر کے کھلوتا رہا، پتہ ہی نہیں کیویں بندہ برداشت کر کے کھلوتا بنی کھلوتا اتھے جی، لیکن یزید دا پہرا ایڈا سخت سی، کرفیو نما گل سی، بندے بچے مار چھڑ دے سن، بیویاں مار چھڑ دے سن، خاندان قتل کر، جنہ پیغمبر دے پتر دا حیا نہیں کیا، اور نبی دی امت دا کیڑا حیا کر، وہ بندے سارے دم بخود سن تے ڈرے بیٹھے تھے، ملک ملک دے سفیراں دی کرسیاں لگیاں سن۔ جدوں یزید نے حضرت سکینہ سلام اللہ علیہ نے پوچھا کہ من انتی تو کون؟ اصل ہے کہ لوگ کہندے نے بھئی تماچے بھی بی بی پاک نو ظلم بڑے ہوئے نے، لیکن میں سمجھنا یار ظلم تے بہت ہویا نا، ساڑھے نہ رون واسطے اور آنسو واسطے میرے نزدیک ایک بڑا بڑا ظلم ہے کہ یزید امام حسین دی بیٹی نو براہ راست پوچھا تو کون؟ جس خاندان دے دروازے تے ملائکہ اجازت، میں صحابی دی شان تے مکان لگا، پوچھا سو تو کون ہے؟ ترائے بار یہ سے پوچھیا تے تک آواز نہ آئی تے سے جلاد بھیجیا، جدو تلوار چوک کے نیڑے آیا نا حضرت سجاد اگے ہو گیا، فرماتے نے تو اڈا ہاتھ روکن والا کوئی نہیں، کتھے میرا پیو شہید ہویا تے لگے ہو تسی میری بہن نو مارن، جتھے تو اڈا دل کر دے تے ہن قتل کرنے واسطے آ گیا، کی آکھیا میری کہنے لگا ترائے باری انہیں پوچھا تو کون ہے تے بچی چھوٹی ہو کے نہیں بولی، ملک ملک دے بندے بیٹھے نے، یزید دی توہین ہوئی کہ جدو ایک بادشاہ دے سامنے بچہ بھی نہ بولے ہو دی توہین ہوندی، حضرت سجاد سر چکیا تو کچوں فرماتے نے کچھ حیا اور شرم تو اڈ وچ ہے، ساڑھے بچے دے نہ بولن تے دی توہین ہوندی ہے کہ جدا نام محمد مصطفیٰ رکھیا سی انہوں بازار آگے دوڑ کے دے دربار تک لائے دے، میری پھوپھی دا نام مصطفیٰ نے رکھیا سی نبی نے، انہوں سامنے آنج کھلا رہا جو بغیر چادر تو ساڑھی کوئی تو نہیں ہوندی، کہنے لگا پھر بچی بولی کیوں نہیں؟ فرمائندہ تو رک جاتے دس دا میں اس یزید نو پوچھا انہیں آکے پوچھو حضرت سجاد جیڑی گل دسی ہے توڑے دل نو ہاتھ پہ جانا، میرا آنسو پہلے تاں آ جاندہ ہے، میرے ذہن چ گل پہلے آندی ہے، توڑے تک پہنچ دی شاید توڑا بھی آ جائے نہ نہیں آوے، دل تے تھوڑا جا رنجیدہ ہو ہی جائے گا، خدا دی قسم ماتم اگلی گل ہے، سارج چھری مارنا اگلی گل ہے، زہرہ اس بندے تے بھی راضی ہو جاندی ہے جیڑا او دا پترہ تے تیاں دی مصیبت تے اندر ہو رنجیدہ ہو جائے، تھوڑا جا غم زدہ ہو جائے، آباد رہو خدا دی قسم۔ حضرت سجاد فرمایا انہوں ظالم نو دسو تریوے واری بولی ہے رسی بڑی تو رسی ایڈی تانگے آواز باہر نہیں نکلی، کہنے لگے میں رسی کشادہ کرنا تو پھر پوچھے، رسی کشادہ فرمائی تو پھر اس پوچھے تو کون ہے؟ بی بی فرمایا میرا نام فاطمہ، ایک دعا کر لو انشاءاللہ کدھی کوئی فاطمہ دربار نہ، فرماندے نے میرا نام فاطمہ ہے، سکینہ تینوں کیوں آندی؟ بی بی فرمایا میں پیو واسطے سکون سا، تو میں نو پیو آندہ سی تو میرا سکون ہے، عربی یہ سکینہ سکون نو آندہ تو میرا نام ہی سکون مشہور ہو گیا، سکون سکون میں نو سکینہ لوگ آندہ۔ یزید کہنے لگا دا مطلب ہے تیرے لڑا باپ دی بڑی محبت سی، بی بی فرمایا ایڈی محبت، کہنے لگا وہ تے قتل ہو گیا، یتیمہ نڑے ہو یہ گلت نہیں نہ کری، کہنے لگا وہ تے قتل ہو گیا تو ہن تیری کی کیفیت؟ بی بی فرمایا یزید جدن دے ٹر گئے نا بابا میں ستی، میں نے اچھی طرح نیند کوئی نہیں آؤں دی، میں انہوں نے سینے تے سوندی سا تے کو گل تے سنا، بی بی فرمایا میرا بابا جدوں باہروں آؤندے سن تے اپنی چادر دے پلے نال کوئی نہ کوئی شرین لے کے آؤندے سن، کوئی نہ کوئی شرینی، کدی خورمے ہوندے سن، کدی اس قسم کی کوئی چیز وہ لے کے ضرور ہوندے سن تے سب تو پہلے میں نے دیندے سن۔ کہنے لگا جدوں تیرے سامنے کوئی میٹھی چیز آوے کھجوراں وغیرہ تے تینوں بابا یاد آوندا ہے؟ بی بی فرمایا جدوں سامنے آوے سب تو پہلے مینوں بابا یاد آوندا، عزادارو یہ دے دربار دے نا پوڑی دے ہوتے ایک تشت پہ آسی پلیٹ پہ سی، وہ پلیٹ اگے کر کے نا سامنے تے کہنے لگا کھجوراں کھا رہے تو لگ پہ اور
تہاڈی ہائے ایڈی بلند اس واسطے ہوئی ہے کہ جننے دوست بیٹھے نے تانوں پتہ ہے انہاں چ کھجوراں کوئی نہیں سن جڑا بندہ مجلس وچ آ جائے او آندا انہاں نوں کی ہویا انہاں نوں اے ہویا پہ انہاں نوں پتہ ہے اس تھال وچ کھجوراں کوئی نہیں سن سامنے تھال آیا بی بی کول کھلوتے سن اس خیزران دی لمبی چھڑی نال ان جڑے بڑے رومال میرے مولا دے ساروں تو ہٹایا نا اوے تیاں تے ایمبولینس ویکھ کے گش کر جاندیاں نے ایتھے تیاں تے ٹرک آوندا ہوے نا ٹرک آوندے سن ٹرکاں وچ لاشاں ہوندیاں سن پہلے ایمبولینساں نہیں سن ہوندیاں اور ٹرک نوں ویکھ کے تیاں دا حال کوئی نہیں سی رہندا اجے نہ انہاں منہ ویکھیا نہ فائر دی جگہ ویکھی نہ زخم ویکھیا نہ خون ویکھیا کدی کلا بیٹھ کے سوچی جدے پیو دی لاش آوندی ہوے تے نرا سیر آ جائے وہ نرا کٹیا سر سامنے رکھ کے پیو آج طرح پیو کی حالت ہوئی ہوئے گی بی بی دی جن میرے سر ویکھیا نے آج نیڑے ہو کے پہلا جملہ ایک صرف آکھیا بی بی بڑی دیر بعد پیو نو نیڑے ہو ویکھیا نا دیر بعد پیو نو ایڈا نیڑے ہو ویکھیا کیونکہ سران تے مولا ہوندے سن تو بی بی اونٹتی ہوندی سی ایڈی نیڑے ہو ویکھ کے نا بی بی نے ایک دم ایک وین کیتا بی بی فرماندی ہے بابا تینوں بھی منہ تے انجی ماریا کہ جی میں فرمایا جنہیں میں نو ماریا سارے راز تینوں مارے یزید نے تی دے سامنے ایک میں جملہ آنا ہونا جی پھر آہ دینا تی راج کھلوتی ہے پیو دی میت ہوندی ہوئے تے وڈیرے بندے آندے نے منجی آرام نہ رکھے آرام نہ ہوئے آرام نہ منڈے ذرا ہوندے نا جوان آندے نے آرام حال آرام نہ نام ہی رکھے تے میت روکی کسے واسطے آندے نے آرام نہ کیوں اس طرح تی دا دل دکھے گا کہ میرے پیو دی عزت نہیں کر ڈاڈی کر کے منجی رکھی جائے تو تی دا دل دکھتا ہے جس تی دے سامنے قبلہ منجی بندہ چنگی ٹکا کے رکھے اور تی دا دل کیویں دا ہو جاندہ ہے اس تی دے سامنے یزید نے 3 سوٹیاں میرے مولا ساتھ تے ماری ہے ہتھے تے ماری ہے پھر ہونٹ تے ماری جو تریجی سوٹی اس ماری ہے نا میرے مولا دے ہونٹاں تے جڑی اس بکواس کیتی ہے میں پڑھ نہیں سکتا سوٹی مار کے جڑی اس بکواس کیتی ہے میں پڑھ نہیں سکتا تے ایک میں کر دینا ذرا نا وہ میرا دل ہے میں وہ پڑھ دیا جنہ کو پڑھ سکنا کچھ گلاں ایسی ہیں نا جڑیاں کرن والیاں نہیں تسی میرے سن ہن برداشت نہیں کرنی خدا دی قسم میں سوٹی مار کے کہنے لگا حسین تیرے ہونٹ بڑے خوبصورت جدو اس ظالم دی سوٹی نال میرے آقا دیا ہونٹا جو خون نکلے نا اوے صحابہ نال عشق کرنا ہے او اینو صحابی آندے جے اوتھروں دھوڑیا وڈیرا بندہ حضرت ابو برزہ سلمی سامنے آ کے کہنے لگا یزید تو تے دا یا نبی دا پتر دا نہیں کیتا مینوں مار کہنے لگا تیرا جرم کی ہے رو کے آندا ہے دا کہنا جرم سی کہنے لگا تے تو بڈھڑا بندہ اگے موت دے قریب ہے تو مرن واسطے ایڈا تیار کیوں ہے ہو سکتا میرا نہیں مرنا چاہتا میرا دل کرتا میرے ٹوٹے کر ایتھے ٹکڑے انہاں نوں لا اگ انہاں دی ساہ کسے دریا چ بہا دے میرے قبر بھی نہ لبے انج مینوں قتل کر میرا نشان ہی مٹا دے کہنے لگا یزید وڈیرا بندہ ہے تے کیوں موت نوں سوڑا پے گیا آ قرآن میرے سامنے میں انج ہی پڑھیا اس آکھیا جتھے ہن تو ماریا نا میں سنی گل نہیں کرتا میں مصطفیٰ نو چومدیاں ویکھیا پیغمبر اعظم نہ ہوٹن چومدے میں آپ ویکھے نے جڑے ویلے روڑا پیا نا تے ملک دے بندے اٹھ کے کھڑے ہو گئے نے او نہ کہ او ظالم اپنے نبی دا پتر قتل کر دیتے یزید سمجھیا بغاوت ہو جائے گی اے کہنے لگا بڑھڑا جھوٹ بول رہا قذاب ہے اینو قتل کر دیو قتل کرنے واسطے جلاد سر تے آیا کسے بندے دوڑ کے یزید دے کان وچ گل کیتی یزید آ کے چھڑ دے اینو باہر کڈ دیو مارن دی لوڑ نہیں جدوں چھڑ دتا نا اودوں نے پوچھیا یزید ظالم تو بڑے ترس تینوں کسے تے آوندا نہیں اے مینوں دس میرا کوئی رشتہ دار آیا نہیں میرا کوئی سفارشی آیا نہیں اس آکھا مینوں چھڈیا کیوں جلاد میرے سر تے سی مینوں چھڈیا کہ اے جڑی گل کیتی ہے ایتھے ہاتھ پائے گا شیعہ سنیاں کہنے لگا مینوں پتہ نہیں سی مینوں اس بندے دسیا تو صحابی رسول ہے مینوں نبی دی صحابیت دا حیا ہونا ہے حضرت ابو برزہ فرماتے نے ظالم بکواس نہ کر صحابہ دا حیا کرنا ہے تے رسول دیاں تیاں سامنے کھڑا یہ مطلب ہے جڑا صحابہ دا جھوٹا حیا کرے تے اہل بیت دی تعظیم نہ کرے لحاظ نہ کرے انہوں یزید وما علینا الا البلاغ